میری اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے محبوب پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن کی بیان کردہ فرمایا یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین۔ فرمایا لوگو اللہ تعالیٰ تواڈا میں پروردگار بولدا پیا واں یا ایھا الذین آمنوا استعینوا، ایمان والیو میرے کول مدد طلب کرو۔ فرمایا صبر کر کے تے نماز پڑھ کے۔ پتہ لگا جڑا بندہ اللہ پاک دے سامنے جھک جاندا ہے اس بندے دے دل اندر برداشت پیدا ہو جاندی ہے۔ او جڑا بندہ نماز پڑھدا ہی اس دے دل اندر برداشت پیدا ہو جاندی ہے تے غصے دے جراثیم ختم ہو جاندے نے۔ تاں تے میرے رب نے ایویں نہیں اعلان کیتا اوے سونےو جڑا بندہ اللہ تعالیٰ کو مدد حاصل کردا ہے او 5 ٹائم دا نمازی بندہ ہے۔ جڑا بندہ اللہ کو مدد طلب کردا ہے صبر کر کے تے نماز پڑھ کے، میرے سونے اوہی بندہ کامیاب ہے، اوہی بندہ کامران ہے۔ پتہ لگا جڑا بندہ دنیا اندر اللہ دی گل من کے نماز پڑھدا ہے، اللہ دی گل من کے دکھاں تے صبر کردا ہے، بیٹے فوت ہو گئے تے صبر کردا ہے، بیٹیاں فوت ہو گئیاں تے صبر کردا ہے، غربت آ گئی تے صبر کردا، گلے شکوے نہیں کردا۔ یقین جانو اصل اندر اے ہوئی او لوگ نے جڑے جنت دے وارث نے۔ فرمایا الذین یرثون الفردوس، اے ہوئی لوگ نے جنہاں نو اللہ نے فردوس دا مالک بنانا وے۔ روایت صحیح البخاری دے اندر حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ روایت فرماتے نے میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ نے جنت نو ناپسندیدہ چیزاں دے نال ٹاپ دیتا ہے، اللہ نے جہنم نو خاشاب دی باڑ لگا دیتی ہے۔ او اگلی میں دوسری حدیث پڑھا تو انہوں پتہ چل جائے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں آپ نے فرمایا اللہ نے جدو جنت نو بنایا جہنم نو بنایا، اللہ نے جبریل نو بھیجیا۔ او جبریل جا ویکھ کے آ میری جنت دا نظارہ، میری جنت دے باغ و بہار تے جبریل ویکھ کے آ جا، جبریل جا جنت دیاں عیش و آرام دیاں چیزاں تے ویکھ کے آ۔ جبریل گئے نے، جبریل نوریاں دا سردار رب دے کہن تے جنت اندر گیا ہے۔ جبریل نے جنت دیاں نعمتاں ویکھیاں، واپس آ کے کہندا ہے ربا مینوں تیرے الہ ہون دی قسم جڑا بندہ جنت دے بارے سن لے گا ضرور دے اندر داخل کیتا جائے گا، جڑا سنے گا ضرور داخل ہوئے گا جنت دے اندر۔ اے نہیں کہ جڑا جنت دے بارے سنے گا جنت دے اندر داخلے تو انکاری ہو جائے گا، نہ جڑا جنت دیاں نعمتاں سنے گا، جنت دے باغ و بہار دے بارے سنے گا، جنت دیاں وگدیاں نہراں دے بارے سنے گا، جنت دے آرام تے سکون دے بارے سنے گا، وہ ضرور جنت دے اندر داخل ہوئے گا۔ پھر اللہ نے فرمایا جنت دے 4 چفیرے مشقتاں دی جناب باڑ لگا دیتی جائے، ازمائشاں دی باڑ لگا دیتی جائے جنت دے درمیان، جنت دے 4 چفیرے۔ پھر جبریل نو بھیجیا، او جبریل ہن جا کے ویکھ کے آ جنت نو، ہن کیڑا بندہ جنت دے اندر جائے گا۔ جبریل نے چفیرے جنت دے ازمائشاں ویکھیاں، تکلیفاں ویکھیاں اور صعوبتاں ویکھیاں۔ جبریل آ کے کہندا ہے مینوں اللہ سونیا تیرے سچے رب ہون دی قسم ہے ہن تے کوئی بندہ بھی جنت دے اندر داخل نہیں ہو سکدا، کیونکہ ازمائشاں نے، جنت دے 4 چفیرے تکلیفاں نے، مصیبتاں نے، صعوبتاں نے۔ روایت میرے پیغمبر دی صحیح۔ اور پھر اللہ فرماتے نے او جبریل ہن انج کر، روایت ابی داؤد دے اندر اور نسائی دے اندر اور ترمذی اندر حدیث دی
دیاں 3 معتبر کتاباں دے اندر حدیث آندی ہے. پھر اللہ فرماندے نے اوے جبریل ہن ذرا جہنم دا نظارہ کر کے آنا. جبریل کہندا میں اللہ دے حکم دے نال جہنم دے بارے جدو سنیا, جدو جہنم دے بارے عذابات نوں دیکھیا تے میں آ کے کیا سونے ربا میں جدو جہنم دے اندر داخل ہویا وا تے جہنم دیاں ہول ناکیاں ویکھ کے تے میں حیران ہو گیا وا. ایک حصہ دوسرے تے چڑھدا پیا اے, ایک عذاب دوسرے دے اندر داخل ہوندا پیا اے. اور میرے پیغمبر فرماندے نے اس جہنم نو یاد کرو نا جس جہنم دے بارے میرے رب نے اعلان کیتا ہے ان جہنم اے جہنم تاک لا کے بندے دے واسطے بیٹھی ہوئی ہے. کدوں کو آوے بے نماز میں اندر سٹ لواں, کدوں کو آوے چور تے میں اندر سٹ لواں, کدوں کو آوے چگل خور تے میں اندر سٹ لواں, کدوں آوے کو زناکار تے میں اندر سٹ لواں. جبریل کہندا میں جہنم دے عذاب ویکھے ایک تو دوسرے دے اندر بڑھ کے جناب عذابات دے شولے مار دے پینے. میں آکے آکھیا ربا سونیا کوئی بھی جہنم دے بارے سنے گا تے داخل ہون دی کوشش نہیں کرے گا. تے پھر اللہ فرماندے نے انج کیتا جائے جہنم دے 4 چفیرے باڑ لگا دیتی جائے خاشات دی, باڑ لگا دیتی جائے جناب خاشات دی. تے میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا رب نے ہن کیا ہن جبریل ہن ویکھ کے آ جہنم دے چفیرے جڑی باڑ لگائیے کیا ہن بھی لوگ جہنم اندر داخل ہون دی کوشش نہیں کرنگے. جبریل نے ویکھیا جہنم دے 4 چفیرے خاشات دی باڑے, جہنم دے چفیرے تکلیفاں دی بجائے خوشیاں تے ازمائشاں دی بجائے شادمانیاں نے. تے جبریل آ کے کہندا سونیا ربا ہن تے سارے جہنم اندر آ جان گے کیونکہ خاشات دی باڑ لگ گئی ہے جہنم دے 4 چفیرے. پتہ لگا سونےو تے میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ ازمائشاں دے اندر کامیاب ہوئے گا انہوں ضرور جنت ملے گی, تے جڑا بندہ تکلیفاں تے صبر کرے گا تے جنت دا مہمان پکا ہوئے گا. تے جڑا بندہ خواہشات دے تابع نہیں ہوئے گا اپنی خواہشات دے تابع اپنے جناب نفس نو نہیں کرے گا وہ بندہ جنت دے اندر جہنم تو بچا لیا جائے گا. اور قرآن کہتا ہے ان اللہ مع الصابرین, ان اللہ مع الصابرین, بے شک اللہ نے صبر کرنے والے واسطے بدلہ بہت بڑا رکھا ہے. آؤ میں آگے صحیح البخاری دی حدیث پڑھا. ایسا بندہ جڑا دنیا اندر کسے نعمت دے کھو جانتے صبر کردا ہے تے اللہ پاک نے اس بندے دی بھی جنت پکی کیتی ہے. روایت صحیح البخاری اندر حضرت سیدنا انس رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا میرے اور تسام دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اذب تالی تو عبدی جدوں کسے میرے بندے دیاں 2 محبوب چیزاں کھو جاندیاں نے, جدوں میرے بندے دیاں 2 نعمتاں کھس جاندیاں نے میرے محبوب پیغمبر نے فرمایا پھر اللہ پاک اس بندے نو اس دی ازمائش تے جنت دے اندر داخل ضرور کرن دا ارادہ فرما لیندے نے. میرے نبی فرماندے نے جس بندے دیاں دوویں اکھاں ہی ختم ہو گئیاں نے, جڑا بندہ دنیا اندر نبی نہ ہو گیا, جڑا بندہ اکھاں تو مزول ہو گیا, اکھاں تو دیکھن تو محتاجی اندر چلا گیا, میرے نبی فرماندے نے محروم اکھاں والے نو اللہ پاک ضرور جنت دے اندر داخل کرنگے. اور اس دا بدلہ اللہ نے صرف جنت ہی رکھیا ہے. جڑا بندہ اپنی بنائی جان تے واہ ویلا نہیں کردا, اپنی پریشانی تے خاموشی اختیار کردا ہے, اللہ پاک اس بندے نو بھی ضرور جنت دا داخلہ عطا کرنگے. او سونیا کدا دل کردے میری اکھاں ختم ہو جان, ہائے کئی تے اکھاں دے نال یقین جانو اکھاں رحمت وی نے تے زحمت وی نے. کئیاں نو رب نے 2 اکھاں ساڈے تواڈے دا ایک مثال معاشرے دی دینا چاہنا. اللہ جاندا اکھاں نال کیڑا
جرم ہے جڑے مسلمان نہیں پہ کر دے اکھاں نال تک کے تے بے پردگی ہو رہی ہے اکھاں دے ذریعے گناہ اتردا پیا ہے جسم اندر دعا کرو اللہ اکھاں نال گانے نہیں فلماں نہیں ڈرامے نہیں اللہ اکھاں دے نال قرآن پڑھن دی توفیق نصیب فرمائے او سونےو قیامت والے دن اے ہوئی اکھاں میرے تیرے خلاف گواہی بھی دین گیاں میرے تیرے خلاف سچائی بھی دین گیاں میرے تیرے خلاف بولن گیاں بھی اوے سونیا ایسا جرم نہ کر جڑیاں اکھاں قیامت والے دن تیرے واسطے جہنم دا باعث بن جان ایدے نال اکھاں رب دتیاں نعمتاں دا شکریہ بھی ادا کر تے رب دا قرآن بھی پڑھیا کر او جوانا تینو رب دا واسطہ ہی رب دا قرآن پڑھ رب دیاں نعمتاں اکھاں دی قدر کر جنہ دیاں اکھاں کو نہیں انہاں نو ویکھ لو نا اللہ جاندا در در دے تکے ٹرن تے چلن تو بھی مجبور نے ہائے ہائے نعمتاں رب نے عطا کیتیاں نے ہاتھ دتے نے تے ہاتھ دی قدر کر اکھاں دتیاں نہیں تے رب دا شکریہ ادا کر اوے کان رب نے سنن واسطے دتے نہیں تے شکریہ ادا کیوں نہیں او رب دا کردا زبان بولن واسطے دتی ہے زبان رب نے بولن واسطے قرآن پڑھن واسطے دیتی تو زبان نال ماواں بھیڑاں دیاں گالیاں بکی جا رہا ہے کنا نو سنن واسطے رب نے قرآن جیسی نعمت دیتی تو کنا دے نال فلماں تے ڈرامے تے دوڑے تے جناب گانے سنی جا رہا ہے نہ سونیا او اے اکھاں دا بھی جائز استعمال کرنا کنا دا بھی جائز استعمال کر زبان دا بھی جائز استعمال کر انہاں ہتھاں دا بھی جائز استعمال کر اب دو کندیاں تے فرشتے بیٹھے نہیں تے نہ دا حیا کر کرامن کاتبین او تیرے موڈیاں تے بیٹھے دو بندے خدا تیری نوٹ کر دینے ایک ایک ادا وہ بیک سمجھ کے بندیا اپنی ڈیری لکھا جڑی قیامت نو رب نے دینی وخا اب بیکھنا تیریاں کرتوتاں بندے دا کوئی ایک ذرہ برابر نہ گناہ چھپے عربے گاتے نہ نیکیاں چھپیاں رہن گیاں میری اور تسام دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم صحیح البخاری دا واقعہ مسلم دی حدیث ہے ایک تابعی نا حضرت عطا بن ابی ربا رضی رحمہ اللہ تعالی فرماندے نے کہ میری ملاقات عبداللہ بن عباس نال ہوئی ہے نبی پاک دے صحابی نال میری ملاقات ہوئی ہے تے عبداللہ بن عباس فرما رہے سن عطا بن ابی ربا میں تینوں ایک جنتی بی بی نہ بکھاواں تابعی نو صحابی کہہ رہے ہیں تو جو تو سیدنا عبداللہ بن عباس رضی اللہ تعالی یعنی میرے نبی دے چچا دا بیٹا ہے تو سیدنا عطا بن ابی ربا رحمہ اللہ فرما دے کیوں نہیں یاد رت کیڑا بندہ ہے جڑی جنتی عورت نو چل دیاں پھر دیاں نہ دیکھے اس پاک باز اس بڑیا اس اممہ دا میرے پیغمبر دے صحابی نے تعارف کرایا تابعی نو تے فرمایا عطا بن ابی ربا آ ذرا میرے نال میں تینوں جنتی عورت جنتی اماں بخاواں تے نبی علیہ السلام دا صحابی ایک اماں والا اشارہ کر کے کہندا ہے آ دیکھا جڑی سیاہ فام عورت اے جنتی عورت سبحان اللہ کیویں ہن اگوں نے دسیا صحابی نے حضرت عبداللہ بن عباس نے اکھے اے او بی بی اے کہ ایک دن اللہ دے محبوب پیغمبر کو آئی سی تے آکے نے عرضاں کیتیاں اللہ دے نبی جی مینوں مرگی دا دورہ پیندا ہے مینوں مرگی دی مرض ہے مینوں مرگی دا دورہ پیندا ہے دعا کرو اللہ پاک مینوں اس مرگی دے دورے تو اس بیماری تو صحت نصیب فرمائے تے میرے پیغمبر فرماندے نے نی بی بی میں تیرے واسطے دعا تے ضرور کر دینا ماں اللہ پاک تینوں بیماریاں تو شفا عطا کر دے اللہ پاک تیریاں بیماریاں اس مرگی دے دورے نو ختم کر دے کیونکہ سونےو بیماریاں بھی اللہ والوں آندیاں نے تے ازمائشاں تے تکلیف
تکلیفاں تے آسانیاں بھی رب والوں آندیاں نے اے نہیں کہ تکلیفاں رب دے ذمے اسی لا دئیے بیماریاں رب دیندا ہے تکلیفاں رب دیندا ہے خوشیاں کو پیر دیندا ہے تکلیفاں رب دیندا ہے پتر کو پلنگ دیندا ہے خوشیاں جناب تکلیفاں تے ازمائشاں رب والوں آؤ نا سونیا نفع دا مالک بھی میرا اللہ ہے تے نقصان دا مالک بھی میرا اللہ ہے بیماریاں بھی رب بھیجدا ہی ازمان واسطے تکلیفاں بھی رب بھیجدا ہی ازمان واسطے اور او دے بدلے رب شفاواں بھی عطا کر دیندا ہے میرے نبی فرماندے نے نی بی بی اگر تم اس بیماری تے صبر کریں گی تے میں محمد تینو جنت دی ضمانت دینا پیاواں صلی اللہ علیہ وسلم تے عطا بن ابی رباح سن دے رہے عبداللہ بن عباس فرماندے نے پھر اللہ دے محبوب پیغمبر نو اس عورت نے التجا کی تھی اس بی بی نے اس اماں نے پھر ایک ریکویسٹ کی تھی نبی پاک نو سونیا محبوبہ پلا میں جنت دا سودا کیویں گھاٹے دا کر سکنی ہاں میں بیماریاں سہ لواں گی تے میں صبر کراں گی میں تکلیفاں دی ازمائش سہ لواں گی پر میں صبر کراں گی سونیو جدوں او کیویں تے مرد و عورتاں گزریاں میرے نبی دیاں صحابیات تے صحابیات تکلیفاں سینے لا لیاں نے جنت دا سودا نہیں کیتا بیماریاں سینے لا لیاں نے لیکن جنت دا سودا نہیں کیتا میرے پیغمبر نو کہندی ہے سونیا محبوبہ پھر ایک دعا کر دیو جدوں میرے تے مرگی دا دورہ پوے تے میرے پردے سلامت رہ جان جدوں میرے تے بیماری آندی ہے میری عزت سلامت رہ جائے میرے پردے نہ کھلن تے رب مینوں بے عزت نہ ہون دے تے میرے پیغمبر فرماندے نے اللہ اس عورت دے پردے سلامت رکھ تینوں عافیت عطا فرما عبداللہ بن عباس رضی اللہ تعالی فرماندے نے عطا بن ابی رباح اب ویکھ لے اے سیاہ فام عورت امت تیرے سامنے صحیح سلامت موجود ہے اللہ پاک نے اس بی بی دے صبر نو اتنا پسند کیتا ہے اللہ نے دے جسم دیاں بیماریاں بھی مکا دتیاں تے اللہ نے نو جنتی عورت بھی بنا دیتا محمد دی زبان وچوں ان اللہ مع الصابرین اوے جڑا بندہ صبر کر جاندا ہی چاہے بیماری ہے چاہے کوئی ہور کو جناب ہور شعبے دا تعلق ہے اللہ پاک انہوں جنت دا مہمان بناوندا ہے صبر کرنے والے نو